اکھ اچی کر کے ویکھ اوئے بزدلا، تیرا ساہ کون مکان آیا اے؟ اوئے توں اجے تک جیوندا؟ اوئے غیرتاں والے بھرا کدی نہیں مردے ہوندے، بے غیرتا، دس اوئے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ ساون اور حبیب دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا نام ہے اک ڈولی دو کہار۔ 27 جنوری 1972 بروز جمعرات عید الاضحیٰ دے موقع تے ریلیز ہون والی، یعنی کہ وڈی عید دا وڈا تحفہ، اک ڈولی دو کہار۔ اس فلم دے اداکار ہن حبیب۔ ایہدا مزاج بدلدیاں وی دیر نہیں لگدی۔ نغمہ۔ تے فیر کی سی؟ میں انگریزی لڑائی شروع کر سدھیر۔ لے فیر اج نہیں ترساندا۔ اقبال حسن۔ کوئی گل نہیں، جے اوہ غائب ہو۔ ساون۔ اوئے تینوں ایتھے آؤن دی۔ جگی ملک، سیما، شاہدہ، رنگیلا، ناہید۔ رب دی سونہہ سی تے تیرے منہ دو۔ نگو، تانی بیگم۔ ایہہ کی خبر سنا دتی جے ہن اوہدا؟ تے عرفان کھسٹ۔ ہدایات اے کے رشید، فلم ساز اے رشید، اینوں لکھا ہے ابدالی نے تے ایہدا میوزک دتا ہے غلام حسین شبیر نے۔ اور اس فلم دا جیہڑا سب توں زیادہ مشہور گانا ہے اور اپنے دور وچ گلی گلی، محلے محلے اور کیسٹ دا دور ہوندا سی اور ہر جگہ وجیا، بساں چ، ٹرکاں چ، ہر جگہ ایہہ گانا وجیا ہے۔ شوکت علی دی آواز وچ گانا ہے، کیوں دور دور رہندے ہو حضور میرے کولوں۔ بڑا ہی زبردست گانا ہے اور اس گانے دی وجہ توں ایہہ فلم ہٹ ہوئی سی۔ کیوں دور دور رہندے ہو حضور میرے کولوں، مینوں دس دیو ہویا کی قصور میرے کولوں۔ ساون نے اولڈ کریکٹر وچ بڑی ہی زبردست ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ ناہید دا کچھ خاص کم نہیں ہے اور نغمہ نے اس فلم دے اندر پھیکی قسم دی کامیڈی کرنے دی کوشش کیتی ہے۔ یعنی کہ میرا خیال ہے اس وقت انورا جیہڑا نا سپر ہٹ ہوئی سی، انہاں نے نغمہ نوں اک گانے دے اندر پینٹ شرٹ پوا کے انورا دی یاد تازہ کرن دی کوشش کیتی ہے، پر نغمہ نے اک پھیکی قسم دی کامیڈی کیتی اور فضول قسم دے دو چار 10 انہاں نے سین کیتے نیں۔ اس فلم دے اندر ساون نے اس فلم دے اندر کریکٹر ایکٹر، یعنی کہ پہلے جوان تے پھر بڈھے دا کردار ادا کیتا ہے۔ اور ساون دا نام تاجو ہوندا ہے، اور تاجو جیہڑا ہوندا ہے، اوہدا اک دوست ہوندا ہے جیہڑا مرن توں پہلے اپنی بیوی تے اپنی بچی تاجو دے حوالے کر دیندا ہے۔ اور جیہڑی اس دی بیوی ہوندی ہے، اس دا کردار اداکار سیما بیگم نے ادا کیتا ہے، اور سیما دا نام نوراں ہوندا ہے۔ اور اقبال حسن نے اس فلم دے اندر اکبرا دا کردار ادا کیتا ہے، جیہڑا بہت، یعنی کہ اقبال حسن دا بہت تھوڑا کم ہے اس فلم دے اندر۔ میرا خیال ہے اس دور دے اندر اقبال حسن جیہڑا سٹرگل کر رہے سن اور بہت تھوڑا ہی انہاں نے کم کیتا ہے۔ اور تاجو دا دوست اپنی بیوی تے بچے تاجو دے حوالے کر دیندا ہے اور اکبرا جیہڑا ہوندا ہے، اوہنے نوراں دا رشتہ منگیا ہوندا ہے۔ جدوں اوہنوں پتہ چلدا ہے کہ اوہ بیوہ ہو گئی ہے، اوہ کہندا کہ ایہہ دوبارہ جیہڑا نا ہن میری ملکیت ہے، اوہنوں چکن دی کوشش کردا ہے۔ اور چکن دی کوشش دے دوران جیہڑا تاجو ہوندا ہے، اس نوں قتل کر دیندا ہے۔ تاجو ایہہ سمجھ رہیا ہوندا ہے کہ میں اس نوں قتل کر دتا ہے اور تاجو فرار ہو جاندا ہے۔ اور جو شور شرابہ ہوندا ہے، لڑائی ہوندی ہے تے نوراں اپنی دھی نوں لے کے نکل جاندی ہے تے جیہڑی بچی ہوندی ہے تاجو دی، اوہدا نام لاڈو ہوندا ہے۔ اور لاڈو وی اس شور شرابے دے اندر نس جاندی ہے اور نس کے جیہڑا تاجو دے رشتہ داراں کول پہنچ جاندی ہے۔ اور ادھر جیہڑی نوراں ہوندی ہے سیما، اوہ وی اپنے بھرا دے کول پہنچ جاندی ہے اور اوہنوں ساری جا کے حقیقت دسدی ہے۔ خیر، بچے جوان ہو جاندے نیں اور اس پنڈ دا اک راجو ہوندا ہے، راجو دا کردار اداکار حبیب نے ادا کیتا ہے کہ اوہدا جیہڑا بھرا ہوندا ہے وڈا لالا، اوہ سدھیر ہوندا ہے اور سدھیر دا نام دارا ہوندا ہے اور ایہہ دونوں آپس وچ اک دوجے نال پیار کردے نیں۔ اوہ کیوں؟ کہندا سی، لاڈو ساڈی منگ اے۔ اسیں بچپن توں ہی ولایت چلے گئے ساں۔ اوہدے پیو نے ساڈے والد صاحب نال وعدہ کیتا سی تے ہن اسیں لاڈو نوں ویاہن لئی آئے آں۔ اور نغمہ نے اس فلم دے اندر لاڈو دا کردار ادا کیتا ہے۔ لاڈو جیہڑی ہے، اوہ حبیب راجو دے نال پیار کردی ہے اور حبیب اتے اور نغمہ اتے ایہہ گانا فلم بند کیتا گیا ہے، کیوں دور دور رہندے حضور میرے کولوں۔ اور جیہڑا دارا ہوندا ہے، دارا جیہڑا ہوندا ہے، اوہ نغمہ دے نال پیار کردا ہے اور نغمہ جیہڑی ہوندی ہے، حبیب دے نال پیار کردی ہے۔ اور ناہید نے اس فلم دے اندر گڈو دا کردار ادا کیتا ہے، جیہڑی ساون دی دھی ہوندی ہے اور گڈو جیہڑی ہوندی ہے، اوہ اس دے نال پیار کردی ہے، دارے دے نال۔ پر دارا جیہڑا ہوندا اے، اوہ میں تہانوں پہلے دسیا کہ نغمہ دے نال پیار کردا اے، اور ساون نے اس فلم دے اندر بڑا ہی جاندار اور بڑا ہی اچھا کم کیتا اے۔ تاجو مفرور ہوندا اے اور مفروری دے دوران ایہہ سمجھ رہیا ہوندا اے کہ اس نے اکبرے نوں قتل کر دتا اے، جد کہ ادھر جیہڑی میڈیکل رپورٹ ہوندی اے، اس دے مطابق جیہڑا اکبرا، اوہدی موت سپ دے ڈنگ مارن نال ہوندی اے، لیکن تاجو ایہہ سمجھ رہیا ہوندا اے کہ میں اکبرے نوں قتل کیتا اے اور مفرور ہوندا اے۔ اور جگی نے اس فلم دے اندر شیرو دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ نغمہ اتے نظر رکھدا اے اور اوہدا رشتہ دار وی ہوندا اے۔ اور اوہدے جیہڑے ماں باپ ہوندے نیں، اوہدے کریکٹر دی وجہ توں اوہدے کولوں تنگ ہوندے نیں۔ اوہدا جیہڑا پیو ہوندا اے، اوہنوں گھروں غصے نال کڈھدا اے، لیکن اوہدی نظر نغمہ اتے ہوندی اے۔ اور جیہڑا تاجو ہوندا اے، اوہ رنگ پور دا مالک ہوندا اے، لیکن اوہدا جیہڑا متریا بھرا ہوندا اے، اوہناں دے جائیداد دا تنازعہ ہوندا اے، اور اس وجہ توں اوہ اپنا پنڈ جیہڑا رنگ پور ہوندا اے، اوہ پنڈ چھوڑ کے چلا جاندا اے۔ تسی اس فلم نوں، اس دور دی فلم اچھی ہوئے گی، لیکن جیہڑا اس وقت یوٹیوب تے اوہدا پرنٹ پیا ہویا اے، اک تے ایہہ تہانوں فلم ادھی یوٹیوب تے ملے گی، اور دوسرا ایہدا پرنٹ وی جیہڑا نا بہت خراب اے، اور بڑی سرچ اور بڑی تلاش توں بعد ایہہ فلم ملی اے، اور تہانوں وی جیہڑا نا بڑی کوئی سرچ اور بڑی کوشش کرنی پئے گی۔ ایہہ فلم تہانوں بڑی تلاش توں بعد تہانوں فلم یوٹیوب توں ملے گی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، تے نیکسٹ ویڈیو واسطے رب راکھا۔